جیندی رحمت دا نہ کوئی لبھدا اوڑا پاند۔ مہر جی، جیندی رحمت دا نہ کوئی لبھدا اوڑا پاند۔ ایہہ وی اوہدے کم ہن، مارے آپ ڈکھالا داند۔ ایہہ وی اوہدے کم ہن، مارے آپ ڈکھالا داند۔ ہک شعر، اصول اج دے زمانے دا پئی منجی دسیندی اے۔ اصول اج دے زمانے دا پئی منجی دسیندی اے۔ بہا کے پیو نوں ڈاون تے سراندی پتر باہندا اے۔ مہربانی سائیں۔ موسم جدن بہاراں لائق اے، دھکے ڈنگر پھپھڑے۔ بھائی مختار، موسم جدن بہاراں لائق اے، دھکے ڈنگر پھپھڑے۔ مدتاں بعدوں رت بھنی تے سکے ڈنگر پھپھڑے۔ موسم جدن بہاراں لائق اے، دھکے ڈنگر پھپھڑے۔ مدتاں بعدوں رت بھنی تے سکے ڈنگر پھپھڑے۔ بھج گئے جیہڑے اکڑے رہے تے جھکے ڈنگر پھپھڑے۔ کائل اگر بن بور نہ دسے، اکے ڈنگر پھپھڑے۔ مینوں حکم ہویا ہے جی، مہربانی، حکم ہویا ہے بھائی ساجد دا کہ تساں نویں شعر پڑھنے۔ میں انشاءاللہ کوشش کرساں۔ بھائی جان، مہر امجد، تہاڈے قدماں رکھدے ہک شعر کہ خزاواں نال پھک بنیوم تے لڑدیاں ہک عمر لگی۔ استاد محترم۔ بھائی محسن، کیا بات ہے۔ مہربانی بھائی اظہر، بھائی مطلوب۔ خزاواں نال پھک بنیوم تے لڑدیاں ہک عمر لگی۔ پھپھڑ کے جھاڑ بننا ہا، پھپھڑدیاں ہک عمر لگی۔ بھائی محسن، کیا بات ہے۔ مہربانی۔